تو دے بھائیو حضرت انس رضی اللہ تعالی عنہ میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر حاضر ہو جاندے نے. آپ دی والدہ آپ دی ماجدہ آپ کو لے کے آ جاندیاں نے تے آ کے عرض کردیاں نے سونےاں اے میرا بیٹا دی عمر تھوڑی ہے کہ آپ کی خدمت کرے گا, آپ کا کم کاج کرے گا, آپ کا سودا سلام لے کے آئے گا. میں آقا کی محبت کا انداز دیکھنا کدے میرے آقا یا انس کہہ کے پکار دینے تے کدے یا انیس کہہ کے پکار دینے تے کدے میرے آقا یا ذل اذنان کہہ کے پکار دینے. قربان جو حضرت انس رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں 10 سال تک میں حضور دی خدمت کرتا رہا, حضور دی نوکری دیتا رہا, کدے کوئی ایسا معاملہ نہیں آیا, کوئی ایسا کام جڑا میں نہیں سی کرنا میں کر چھوڑیا یا میں کرنا سی تے نہیں کیتا. کدے 10 سال دے عرصے دے اندر میرے آقا نے مینوں ڈانٹیا نہیں, مینوں برا بھلا نہیں آکھیا, میری زجر و توبیخ نہیں کیتی. میرے دوستو تے بھائیو تیرے میرے واسطے سبق ہے, تیرے میرے واسطے اے درس ہے. اج 5 دن واسطے تینوں تے مینوں حکمرانی مل جائے نا, تینوں مینوں وقت طاقت مل جائے نا تے تو تے میں نوکر دا کی حال کر دے ہاں, گھر دے اندر نوکرانیاں دا کی حال کر دے ہاں. آ میرے آقا دی سیرت نو پڑھ کے ویکھنا. حضرت انس فرماندے نے 10 سال دا عرصہ میں گزاریا یا 10 سال میرے آقا دی خدمت کیتی ہے, کدے ایسا موقع نہیں آیا کہ میرے آقا نے مینوں ڈانٹیا ہوئے. فرمانے 10 سال تک میں عرصہ گزاریا کہ جدو میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ کا نکاح حضرت زینب کے نال ہویا فحمدت امی ام سلیم, میری ماں نے ارادہ فرمایا کہ دا ارادہ فرمایا الہ تمرن و سمنن و عقدن. میری ماں نے چند کھجوراں لیاں نے, کھجوراں نوں تیل دے اندر بھگویا, گھی دے اندر بھگویا تے نال ہی پنیر سٹیا. فصنعت الحیسا, میری ماں ام سلیم نے حلوہ بنایا تے حلوہ بنا کے کہدیاں نے یا انس اذهب الى رسول اللہ. فرمایا اے بیٹا اے جا میرے آقا دی بارگاہ دے اندر لے جا اور عرض کرنا حالا باسط امی, سنیا میری ماں ام سلیم نے بھیجیا. یہ فخر نال پیاں عرض کردیاں نے بیٹا جا کے میری حاضری لگوانی ہے آقا دی بارگاہ دے اندر عرض کرنا ہے سونیا میری ماں نے بھیجیا ہے. اس واسطے میرے دوستوں دے بھائیو حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ قرآن کی تلاوت پہ کر رہے ہیں کہ میرے آقا صلی اللہ علیہ وسلم نے دیکھ لیا کہ میرے آقا کافی دیر تک تلاوت قرآن سنتے رہے ہیں. جب تلاوت ختم ہو جاتی ہے یہ دوسرے دن بعد یا تیسرے دن بعد میرے آقا نے ابی بن کعب دے نال ملاقات فرمائی ہے. فرمایا ابی بن کعب فلاں جگہ نے تو قرآن کی تلاوت کرنا چاہے کہ میں سنتا رہا ہاں. عرض کرتے نے آقا اگر مینوں پتہ چل جاندا میں تلاوت کردا کہ تسی سن دے پے ہو, سنیا میں اور سونا کر کے پڑھدا. اس واسطے جدی تلاوت محمد مصطفیٰ سن دے ہون تو تے رب دیاں رحمتاں دا نزول ہوندا جاوے گا. میرے دوستوں دے بھائیو حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دی والدہ اے حلوہ تیار کر کے میرے آقا دی بارگاہ دے اندر بھیجیاں نے, نالے کہدیاں نے حضور دی بارگاہ دے اندر عرض کرنا ہے اے میری ماں نے بھیجیا ہے تاکہ میرا نام حضور دے لباں تے آوے گا, حضور دے ہونٹاں تے آوے گا, سجے گا, میری بخشش بن جاوے گی. میرے دوستوں دے بھائیو میرے آقا علیہ الصلوۃ والسلام ایک صحابی دے دروازے تے جاندے نے, میرے آقا نے السلام علیکم فرمایا کہ اگے جواب نہیں آیا. میرے آقا نے سنیا نہیں,
دوسری مرتبہ میرے آقا نے پھر سلام فرمایا کہ آواز نہیں آئی، تیسری مرتبہ پھر میرے آقا نے سلام فرمایا کہ آواز نہیں آئی۔ شریعت دا حکم اے وے کسی دے دروازے تے جا کے 3 مرتبہ دستک دینا، اگر آن والا آ جائے تے ٹھیک ہے، وگرنہ گھر دے اندر واپس آ جاؤ۔ جناب والا 3 باری دروازے تے سلام کر کے تیرے میرے آقا چل پے نے، تے جدو چلے نے صحابی فٹافٹ اپنا دروازہ کھول کے میرے آقا دی بارگاہ دے اندر حاضر ہو جانے نے، عرض کرتے نے آقا آئے ہو تشریف لے آئے ہو، سنیا واپس نہ جاؤ۔ فرمایا میرے غلام میں تے 3 مرتبہ سلام کیتا ہے جواب نہیں آیا، کہ میرے دوستوں دے بھائیو ذرا جواب صحابی دا سننا، عرض کرتے نے آقا اس واسطے خاموش رہا اللہ دے نبی دی سلامتی نازل ہوندی رہے گی، رب دیاں رحمتاں دا نزول ہوندا رہے گا۔ میرے آقا دی بارگاہ دے اندر حضرت انس دی والدہ عرض کردیاں نے بیٹا اے جا نہ لے جا، میرے آقا دی بارگاہ دے اندر عرض کرنا ہے سونیا اے میری ماں نے بھیجیا ہے تے نالے بد پکرے او کا سلام، میرے آقا دی بارگاہ دے اندر میرا سلام بھی عرض کرنا ہے، نالے اے بھی کہنے سونیا ان ھذا لقلیل منا، سونیا اے میری ماں نے تھوڑا جہا ہدیہ آپ دی بارگاہ دے اندر پیش فرما چھوڑیا ہے۔ قربان جاواں کتنے قسمت والی ام سلیم میں، کتنے قسمت والے صحابی حضرت انس نے یہی والدہ کا پیغام تے ہدیہ لے کے میرے آقا دی بارگاہ دے اندر پہنچے۔ میرے دوستو توجہ کرنا، اللہ نے محبوب کو کتنی عظمت عطا فرمایا، کتنا مقام عطا فرمایا۔ میرے آقا دی بارگاہ کے اندر جا کے حلوہ پیش کر چھوڑے آئے، جب حلوہ پیش کیتا میرے لجپال نبی نے فرمایا فدا ہو انس اس نو رکھ دے، ادعو لی فلانا و فلانا وسما رجلا، میرے لجپال آقا نے چند صحابہ دا نام لیا، یہ بھی فرمایا فلانو بلا کے آؤ، فلانو بلا کے لیا۔ حضرت انس فرماتے نے دعوت من لکی تو میں چلیا تے باہر نکلیا، جیڑا بھی راستے دے اندر ملدا ہے انہوں سلام کردا واں، سلام عرض کرن تو بعد کہنا آپ بڑا خوش قسمت ہے، اج رب دے ماہی نے تینوں اپنے گھر دے اندر دعوت واسطے بلایا ہے۔ یارو اج شہر دا چیئرمین اگر دعوت کرتا ہے تیرے کہ تو تمہیں بڑے خوش قسمت ہونے ہو، اگر شہر دا ایم پی تے ایم ایل اے دعوت کرتا ہے کہ تو تمہیں لوکاں نو دستے پھر رہے ہاں، اج فلاں ایم پی تے ایم ایل اے دعوت کرے نام میرا کیتا ہے۔ قربان جاواں صحابہ دی عظمت، صحابہ دے مقام کو جنہاں دا میزبان مدینے والا محمد مصطفیٰ بن رہا ہے، صحابہ آ جاندے نے، صحابہ جمع ہو جانے نے، کثرت دے نال صحابہ جمع ہو گئے نے۔ حضرت انس فرمانے نے میں فٹافٹ باہر نکلیا تے واپس آیا، میں دیکھیا تے آقا دا بیڑا صحابہ دے نال بھریا پڑا ہے۔ جناب والا اس روایت نو حضرت انس بیان کرنے نے تے آپ دے کول تابعی سوال کرتے نے اے انس کتنے موجود سو جڑے میرے آقا دے دسترخوان تے موجود سو؟ حضرت انس فرمانے نے 300 صحابہ دا ایک جمع غفیر بن گیا، 300 صحابہ میرے آقا دے مہمان بن گئے نے۔ حضرت تیری وقات ایک پیالہ ایک تھال حلوے دائے 300 صحابی کھان والے نے۔ اب حضرت انس فرمانے نے رأیتو رسول اللہ صلی اللہ علیہ وسلم وضع یدہ علی الحیثۃ وتکلم ما شاء اللہ۔ حضرت انس فرماتے نے میں نے اپنی اکھاں نال محمد مصطفیٰ نو ویکھیا، میرے آقا نے اپنے ید اللہ والے ہتھاں نو اس تھال تے رکھیا ہے، وتکلم ما شاء، یہ بخاری تے مسلم دی روایت ہے، میرے آقا نے جو چاہا پڑھیا۔ میرے دوستوں دے بھائیو میں عقیدہ بیان کرنے لگا، ذرا اس تے توجہ کرنا ہے۔
اج تو تے میں کل دا ختم دلوانے ہاں، 7ویں دا ختم دلوانے ہاں، 40ویں دا ختم ہوندا ہے، سالانہ برسی ہونی ہے، تو تے میں کھانا سامنے لے کے رکھ دے ہاں، پھر اپنے امام نو کہنے ہاں امام صاحب کل شریف پڑھو، اللہ کا قرآن پڑھو۔ میرے دوستوں دے بھائیو، اسی قرآن تے حدیث دا خلاف نہیں کر رہے، اے عمل میرے آقا دا ہے، 300 صحابہ دے سامنے میرے آقا عمل پہ کر رہے نے اور صحابہ اس نو ویکھ رہے نے۔ حدیث دے اندر میں وتکلم ما شاء اللہ، اللہ دے حبیب نے جو چاہا وہ پڑھیا، قرآن پڑھیا یا جو بھی پڑھیا ہے جناب والا۔ پھر میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا وجعل عشرۃ عشرۃ، اے انس 10 نو بلاندا جا، اے حلوہ کھاندے جان گے۔ حضرت انس فرماتے نے 10 صحابہ دیاں ٹولیاں ہویاں آندیاں نے، میں آقا دے گھر مبارک دے اندر اس حلوے نو کھاندے جانے نے۔ فرماتے نے پھر ہویا کہ فرمایا سب نے رج کے کھا لیا ہے۔ میرے دوستوں دے بھائیو ذرا توجہ دے نال سماعت کرنا، میری تقریر دا قیمتی جملہ، میری تقریر دا لبے لباب تے نچوڑے اگر ضائع کر چھوڑیا، میں سمجھا گا تسی میری تقریر نو سنیا نہیں، کہ تقریر نو سمجھیا نہیں۔ جڑے حضرت انس رضی اللہ تعالی عنہ نے الفاظ بولے نے، آپ فرماتے نے فما ادری حین ودات اکثر ام رفعت، فرمایا مینو پتہ بھی نہیں سی چلدا جدو رکھیا سی زیادہ سی، جدو اٹھایا ہے کہ زیادہ ہو